اجے تک وہ حالات نہ میرے تے آئے نہ تواڈے تے. لوگ کہتے ہیں مولانا بڑے حالات خراب ہیں. میں یہی پیغام سارے نو دینا کہ ہن جے تقریراں کر رہے ہیں کہ اگر ایسا نہ ہوا تو ملک 3 ٹکڑے ہو جائے گا، 8 دن 15 دن مہینے کے فاصلے پہ ملک دیوالیہ ہونے کے قریب کھڑا ہے. اے مرو جے دیوالیہ کرا کے تے آپس سے لڑ لڑ کے روٹیاں تے ہی مرنا سی تے کیوں نہ حضور دے دین واسطے لڑ دے مر جاؤ. اس 5 اگست نو پورے 3 سال ہو جانے نے. اس 5 اگست پوری دنیا دی سب تو وڈی جیل مقبوضہ کشمیر، جتھے آج بھی درجنہ بیسیوں تے سینکڑا دھیاں دیاں اس طرح بھی لٹینیاں پہیاں، سینکڑا جوان بھی شہید ہو رہے ہیں تے کوئی پوچھن دسن والا بھی کوئی نہیں. مینوں تسی دسو اس تو وڈی بھی کوئی منافقت ہو سکتی ہے کہ آکھیا جائے کشمیر ساڈی شارک ہے تے شارک تے چھری چلدی رہے تے بندہ پڑھ کے بھی پڑھیے جی قرآن. خالق کائنات نے ارشاد فرمایا ورفعنا لک ذکرک، اے حبیب اساں تیری خاطر تیرے ذکر نو بلند فرما چھوڑیا. ایک مقام تے فرمایا ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا، جو تانوں نبی عطا کرے لے لو، جتھوں منع کرے منع ہو جاؤ. بس اج یہی کہنا چاہنا ہوں یہ میرے آقا مولا ہی نے جنہاں تانوں تے مینوں رب کائنات دے قریب تے جنت دے قریب تے سکون دے قریب تے سکھ دے قریب کیتا، جنہیں رستہ دسیا کہ رب دے قریب کیویں ہونا ہے، جنہیں رستہ دسیا کہ جنت تک کیویں جانا ہے، جنہیں جناب اعلیٰ احکام واضح فرمایا سچ کیے تے جھوٹ کیے، جنہیں دسیا حق کیے تے باطل کیے، جنہیں دسیا کہ خون دے رشتیاں دا احترام کیے اکرام کیے. آج حافظ رفاقت صاحب اپنے والد گرامی دے عیسیٰ صاحب واسطے جناب تیار خیر تو جناب اعلیٰ ساری مصروفیات چھوڑ کے جناب سرکار دی بارگاہ دے اندر اپنی حاضری لوان واسطے اس دنیا دے سامنے کو پیغام دین واسطے آیا کہ میں نو کوئی پتہ نہ ہوندا پیو دا نہ پتہ ہوندا ماں دا، جے رسول اللہ نہ اے انہاں دی کرم ہے، اے انہاں دا کرم ہے جنہاں دسے آیا کہ جناب جدوں انسان مردا ہے اودے سارے اعمال منقطع ہو جاندے نے. 3 چیزاں دا ثواب انہاں مرن تو بعد بھی بندے نو ملدا رہندا ہے. ایک علم نافع جدے تو نفع اٹھایا جائے، دوسرا صدقہ جاریہ تے تیسرا نیک اولاد جو اپنے ماں باپ واسطے نیکیاں کردی رہے. اج آپ اولاد اپنے ماں باپ واسطے اگر کوئی نیکیاں کر رہی ہے تے صدقہ رسول اللہ دا. تمام اولاد والے واسطے میرا پیغام ہے اگر چاہتے ہو تواڈے مرن تو بعد تواڈی اولاد تواڈے نال نیکی کرے اپنی نسل نو حضور دی غلامی تے لا جاؤ، اپنی نسل نو سرکار دی غلامی تے لا جاؤ. اللہ دی قسم ہے جیڑی نسل حضور دی غلامی تے لگے گی وہ تیری بھی عزت کرے گی، تیرے گھرانے دی بھی عزت کرے گی. تے جیڑی نسل اللہ نبی دی عزت کرنے والی نہ ہوئے کدی اپنے ماں پیو دی عزت نہیں کر سکتی، کیونکہ عزت اللہ تے دے رسول دے دروازے تو لبنی ہے. جناب اعلیٰ یہی پیغام لبیک دا ہے، یہی پیغام حضور دے دین دا ہے. 1.25 لاکھ صحابہ دا ہی پیغام ہے. تصور تے کرو سانو تے سکھ نال دین لب گیا. میں اکھ کھولی تے کن میں جناب اذان، اکھ کھولی کن تکبیراں، اکھ کھولی تے نام مسلمان آلا ہوش سنبھالیا تے گھر دا ماحول جناب اعلیٰ ایسا کہ جتھے اللہ دا دے حبیب دا نام لیا جائے، جتھے قرآن دا نام لیا جائے، جتھے نماز تے اسلام دا نام لیا جائے. اس دیاں قدرہ دے دین دے واسطے انہوں کھولے تتا کر کے لاد بولے دے ہوتے اس میں جناب اعلیٰ انہوں پکڑ کے لٹایا گیا تے بلال دی چمڑی دے نال بلال دی چربی دے نال جس ویلے جناب انگارے پوچھ گئے. اس دین دی قدر پوچھنی ہے جناب خبیب تو پوچھو، اس دین دی قدر پوچھنی ہے جناب خبیب بن عدی تو پوچھو.
جنہوں جناب سولی تے چڑھا کے تے مقام تنعیم دے اتے بڑے بڑے تیر انداز تے نشانے باز کٹھے ہوئے اج دی عزیت راک موت دے رہنے کہ دوروں کھڑے ہو کے کہنا ہے ہونے میں تیر مارا گا تے تیر نے گوڑے دے اتے لگے گا پھر تیر چلانا ہے تے جناب تیر گوڑے دے اتے لگتا ہے پھر کہنا ہے میں تیر مارا گا اور میرا نشانہ دیکھنا تو تیر نے کنیاں دے درمیان لگے گا پھر انہاں تیر آ کے لگ رہا ہے تیرے کام کے کہنا ہے میں تیر چلاواں گا اے تیر دی اکھ وچ جا کے لگے گا پھر تیر مار دے رہا پھر کے کہنا ہے میں تیر چلاواں گا اے تیر دی ناف دے جا کے لگے گا اے نشانے نال نبی نے صحابی نو جناب آلا چھٹیا جا رہے آئے جس ویلے جناب آخری سامان تے آکے مشرقین مکہ بھی چونکہ سے سوال کیتا اے خبیب دل وچ خیال تیرے آدھا ہوئے گا کاش اج میں بچ جاتا میری جگہ تے میرے نبی آنے جس ویلے انہیں گل کی تھی سن نبی نے صحابی نے کیا کیا فرمایا ہے ایک واری موت ہے ایک واری زندگی ہے اگر میں لکھ واری مارے جاؤں لکھ واری میں نو زندہ کیتا جائے پھر میں نو پوچھے آ جائے دس پھر لکھ واری مرنا چاہے گا یا تیرے نبی دے پیروں وچ کنڈا چبو دئیے تے میری آواز آئے گی میں لکھ واری پھر مر جاؤں گا لیکن اپنے نبی دے پیروں وچ کنڈا بھی نہیں چپڑ دیا گا کیونکہ میں ہوں جو حضور دی محبت چے آج ایک آکھڑا لائے کہ کروں تیرے نام پہ جان فدا نفس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں کروں تیرے نام پہ جان فدا تاجدار ختم نبوت